خطبہ دیتا ہے طبیعت زیادہ خراب ہوئی ہے تے نبی پاک صلی اللہ علیہ وسلم گھر چلے گئے نے تے آخری بار میرے آقا پاک نے جیڑیاں نصیحتاں کیتیاں نے بیماری دی ابتدا ہوئی ہے بیماری دے دوران میرے آقا نے جیڑیاں نصیحتاں فرمائیاں نے بڑیاں پیاریاں نصیحتاں نے میں تے پیغام دواں گا میرے آقا جدوں ہوش آندا ہے نا تے میرے آقا کہندے نے عائشہ پیار نماز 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 او لوگوں اقام الصلاۃ اقیم الصلاۃ نماز قائم کرو نماز قائم کرو نبی پاک نے پیغام دیتا ہے تے صحابہ کرام نو بھی پیغام دیتا ہے انج کر کے میرے آقا نے مغرب دی نماز پڑھائی ہے بیماری شدت پکڑ گئی ہے عشاء دی وقت عشاء دی نماز دا وقت ہویا ہے صحابہ نے صفا بنا لیاں نے نبی حضرت بلال جا کے انج کر کے آواز دیتی ہے ماں جی اماں عائشہ دا حجرہ آکھیا ماں جی ابو جڑا نبی پاک نو کو نماز دا ٹائم ہو گیا ہے میرے آقا اٹھ دینے بیماری دی شدت نہیں ہے غش کھا کے زمین تے گر جاندے نے میرے آقا پھر دوسری بار اٹھ دینے تے غش کھا کے زمین تے ڈگ جاندے نے تیسری بار میرے آقا پھر اٹھے نے میں آپ جا کے نماز کرواوا ویرا اے نبی نو نماز دا اینا فکر ہے تو نماز دا فکر کیوں نہیں کردا نہیں پوچھیا جائے گا کل قیامت والے دن تو چڈیاں لائیاں سن کے نہیں لائیاں بازار سجائے سن کے نہیں سجائے نہیں پوچھیا جائے گا تو دنیا پہ رہ کے میرے میلاد منا کے آیا ہے کہ نہیں آیا نہیں پوچھیا جائے گا تے اے پوچھیا جائے گا نماز پڑھ کے آیا ہے کہ نہیں آیا نماز دے بارے بھائی کی ہویا ساؤنڈ نو انو دسو آواز بہ گئی ہے اندر لڈبے آواز بیٹھ گئی ہے بھائی ٹھیک ہے چلن دیو جتھی آواز چل دی ہے یار آواز چلن دیو توجہ فرمایا جے آواز ٹھیک ہے سمجھ آ رہی ہے نا بھائی اوتھی آواز چلا یار جتھے چل دی پئی ہے مہربانی جزاک اللہ گلا میرا بڑا خراب ہے رات 2 بیان شر اکاڑا دیپال پور تے قصور میں ستا بھی نہیں جمعے دی تیاری پھر کر کے سدھا تہاڈی طرف آ گیا اللہ پاک اے سفر دین دے اپنی بارگاہ دے اندر قبول فرمائے تو میں گل کر رہا سا کائنات دے لوگوں نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا اگر بار آواز زیادہ ہے ساتھی اس طرف آ جاؤ ایتھے اندر جگہ ہے اندر تشریف لے آؤ ساتھی ایک تو چلو سامنے آ جاؤ گے دوسرا آواز جڑی ہے نا اودی تانوں پریشانی نہیں بنے گی ایتھے اگے آ جاؤ اندر تشریف لے آؤ سامعین دا مینوں بڑا خیال ہوندا جے تانوں سمجھ نہیں ہونی تے میں پھر کینوں سنانا ہے بھائی اندر تشریف لے آؤ فرنٹ تے ساتھی اگے اگے ہو جاؤ یار تسی بھی ہیلپ ہو تھوڑا جہا اگے اگے آؤ سارے قریب قریب ہو جاؤ سارے اگے ہو بھائی اگے اگے ہو جاؤ سارے ساتھی ادھر اندر تے سارے ہی اندر تشریف لے آؤ باہر بندہ کوئی بھی نہ بیٹھے بھائی تو جو فرمایا جدرا کائنات دے لوگوں میں جڑی گل کر رہے ہوں میرے آقا تیسری بار اٹھے نے غشی پئیے تے میرے آقا پھر بیہوش ہو کے گر گئے نماز دی پڑھان دی سکت تے طاقت میرے آقا پاک وچ ہی رہی جسم جویں بے جان ہو گیا ہے دیکھو نبی پاک دا نماز نال کنا پیار ہے ویرا تو ہی پیار کرے اگر نماز نال نہ تینوں کسی نے میں تو پیغام دینا چاہ رہا ہے کائنات دے لوگوں خدا دی قسمیں میں فرقہ بریت لعنت بھیجدا جے میں دیوبندی بریلوی اہل حدیث اہل تشہید فرق کرنے والا انسان نہیں جے لیکن میں خدا دا واسطہ دے کے کہندا جے مینوں کی دشمنی ہے میلاد والیاں دے نال مینوں کی دشمنی ہے بازار سجان والیاں دے نال مینوں کی دشمنی ہے کل 40ویں تے 7ویں کرن والیاں نال مینوں کی دشمنی ہے جڑا پٹیا زاری کرن والیاں دے نال ویرا میں تو ایک ہی پیغام دینا وا تو دنیا تے بازار سجا کے جائے کل قیامت دا دن ہوئے تو دنیا تے لکھاں لگا کے جائے کل 40ویں ساتھ دے نام تے تو لکھاں لگا کے جائے بازار سجان دے نام تے تو محبت کرنا پیا ہے کل قیامت دا دن اعلان ہو جائے
آئے عاملۃ الحاسب تسلا نارن حامیہ، ایتے سارے اعمال میں رب نے ضائع کر دیتا ہے۔ ویرا خدا دی قسم جے پیغام جے میرا اہل بریلویہ تے علماء بھی ہن تے ہاتھ بن کے معافی مانگ دے، خدا دا واسطہ جے میلاد دے نام تے کی نہیں جے ہویا کہ ایک تے مصطفیٰ دا نام لے کے مصطفیٰ دے نام تے چوریاں چلائیاں گئیاں، کی نہیں ہویا میلاد دے نام تے۔ میں تو پچھلے دن فیصلہ باد اندر ویکھیا میلاد دے نام تے مصطفیٰ دا روزہ بنایا ہے، تے روزہ بنا کے گٹر دے اتے رکھیا ہے، استغفر اللہ معاذ اللہ۔ کی نہیں ہویا میلاد دے نام تے لوگاں بازار تے سجا لے لیکن مسجداں ویران کر دیتیاں، کی نہیں ہویا میلاد دے نام تے لوگاں اللہ دی قسم مجرے بھی چلائے، لوگاں نے ناچ گانے بھی کیتے منا جڑائے میلاد دے نام تے۔ خدا دا واسطے میرے آقا دے نام نو بدنام نہ کرو، جے میرے آقا نال پیار کر دے ہوتے اس نام دا احترام کرو، اس نام دا ادب کرو۔ میں تو پیغام دینا چاہ رہا اے نہ ہوئے کل قیامت نو تو آئے ادھروں مصطفیٰ دا جڑا خود لگا ہوئے ادھروں آ رہے ہیں تے درمیان جدوار آئے لو گئی ہے، پوچھیا جائے گا اللہ کہن نبی پاک کہن گے لائے تے میری امت، فرمایا سوخ کل سوخ کل سوخ کل سوخ کل من غیر بادی، دفع ہو جاؤ دفع ہو جاؤ، تسی میرے نبی پاک دے دین نو بدل دیتا، تسی آقا پاک دے دین نو بدل دیتا ہے، دین مکمل ہویا، دین جڑائے مکمل ہو گیا میدان عرفات دے اندر۔ ویرا مینو دس دے سینا اس دین دے اندر کتے میلاد موجود ہے؟ اگر میلاد منانا عبادت ہوندا تے ایک دن متعین ہوندا، ویکھنا یار عید الفطر دا دن مقرر ہے، عید الاضحیٰ دا دن مقرر ہے، عید میلاد النبی دا نہ دن مقرر ہے، نہ اس عبادت دا طریقہ مقرر ہے، نہ نبی پاک دے یار صدیق نے کیتا، نہ عمر و فاروق نہ عثمان و علی نے کیتا۔ میرے تے گستاخی دا فتوہ لگا، میں گستاخی دا فتوہ قبول کرنے واسطے تیار ہوں، لیکن ویرا خدا دا واسطہ ہی تمہیں کدی اپنے گریبان چ نظر پا، تمہیں کدی نبی دے یار صدیق ول ویکھنا۔ آقا پاک دے غشی تاری مصطفیٰ نے فرمایا مرو ابا بکر فلیسلی بالناس، جاؤ ایشا پیاری ابو بکر نو کہو کہ نماز پڑھاوے۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم دی پیاری عائشہ کہن لگی آقا جی میرے باپ دا دل بڑا نرم ہے، میرا باپ بڑا رقیق القلب ہے، مسئلہ امامت شاید نہیں سنبھال سکے گا، ایک غم تے صدمہ شاید کہ نہیں سنبھال سکے گا۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا عائشہ جاؤ میں کہہ رہا ہوں مرو ابا بکر فلیسلی بالناس۔ پھر حضرت عائشہ نے کیا آقا جی مینوں لگدا ہے کہ عمر نو کہہ دیو، عمر ذرا طبیعت دا سخت آدمی ہے وہ سنبھال لے گا۔ فرمایا عائشہ پیاری ابو بکر دے واسطے میں نہیں کہہ رہا ہوں، مینو عرشاں دا رب کہہ رہا ہے اپنے مسئلے تے کھڑا کرو تے ابو بکر نو کھڑو۔ میری موجودگی دے اندر اگر میں مسئلے تے کھڑا کر سکنا وا تے ابو بکر نو کر سکنا وا۔ مرو ابا بکر فلیسلی بالناس، مرو ابا بکر فلیسلی بالناس۔ نبی پاک نے فرمایا ابو بکر مسلح نماز تے کھڑے ہوئے نے، میرے آقا پاک دی جگہ تے نماز پڑھائی، صحابہ کرام رو رہے نے، صحابہ
کرام او ویریو پتہ جے نا جے کوئی امام مسجد کسے مسجد دے اندر کوئی 20-30 سال دا عرصہ گزار جائے لوگاں دا پیار بڑا ہی ود جاندا ہے جدوں او جان لگدا ہے نا لوگوں دے نال بڑیاں محبتاں کردے نے بڑا پیار کردے نے او لوگوں نبی پاک صلی اللہ علیہ وسلم دی دیکھے آئی عظمت شان صحابہ رنجیدہ نے صحابہ بڑے پریشان